اجر بہت سارا ملیا نیکی کرنے دا اجر بہت سارا ملیا کنیا سنگا لے کے آیا رمضان مومنہ دے کول آیا بن کے مہمان سال بعد سانو تے دوبارہ ملیا سال بعد سانو تے دوبارہ ملیا ماہ رمضان سانو پیارا ملیا باقی مہینیاں جو ایدی اچھی شان ایدے وچ نازل ہویا رب دا قرآن رحمت الہی دا سہارا ملیا رحمت الہی دا سہارا ملیا نیکی کرنے دا اجر بہت سارا ملیا روزے دار سارا دل روزے دا پابند اللہ نے ایہو جی عبادت پسند سانو کامیابی دا اشارہ ملیا سانو کامیابی دا اشارہ ملیا نیکی کرنے دا اجر بہت سارا ملیا